کہ خدا بزرگ برتر وہ تمام مومنین جو اس دنیا سے چلے گئے ہیں خدا ان کی مغفرت فرمائے۔ خدا سے دعا ہے کہ وہ ذات باری تعالیٰ جتنے مومنین بیمار ہیں خدا ان کو شفائے کلی عطا فرمائے، اور خدا سے دعا ہے کہ جو بھی یہاں پر مجلس حسین میں موجود ہے اور بے اولاد ہے خدا اس کو اولاد نرینہ عطا فرمائے، اور حاضرین کے تمام مرحومین کی مغفرت فرمائے۔ مومنین و مومنات ایک ضروری اعلان کی طرف توجہ فرمائیں۔ انشاءاللہ کل 4 محرم الحرام کو اسی امام برگاہ ابو تراب کے اندر ٹھیک 10 بجے مجلس عزا ہوگی۔ تمام مومنین و مومنات سے گزارش ہے کہ مجلس عزا میں شرکت فرمائیں۔ دیگر تمام مختلف ذاکرین و علماء انشاءاللہ خطاب فرمائیں گے۔ تمام مومنین و مومنات سے گزارش ہے کہ ٹھیک 10 بجے مجلس عزا کے لیے تشریف لے آئیں۔ میں ملتمس ہوں ذاکر اہل بیت جناب عدنان حیدر صاحب سے کہ ذکر محمد وال محمد بیان فرمائیں۔ صلوات پڑھیے محمد وال محمد۔ جی ٹھیک حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت بن الحسن۔ کوئی نہیں بابا جی خیر ہے، بابا جی میرے والے پاس توجہ کرو۔ اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا ابائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظ وقائد وناصر ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ صلوات سارے حضرات بلند آواز نال پڑھو۔ سب تو پہلے بھئی گزارش ہے یہ جگہ کے ساری خالی پئی تو جڑے او پیچھے بیٹھے ہو ایک ہی قدم اگے آ جاؤ تو یہ جگہ فل کر لو۔ صلوات بھی پڑھ دیا ہوتے ایک ہی قدم اگے آ جاؤ۔ تھوڑے جی بھجن تسی بھی نال ہو جاؤ مہربانی۔ صلوات سارے حضرات بلند آواز نال پڑھو۔ ذکر پاک دی قبولیت دی خاطر باواز بلند صلوات۔ اس دور دی بہت بڑی دعا، ہر مومن دل دی صدا، تمام دکھاں تکلیفاں پریشانیاں اور مصیبتاں دا واحد مداوا، واجباً ایک صلوات اپنے باہر میں آقا دی آمد و سلامتی دی خاطر بلند آواز نال پڑھو۔ دعا ہے مالک کائنات تہاڈا کھوٹو رہے قبول فرماوے۔ اس ذکر دا صدقہ جو مومنین مومنات اس جہان فانی چھوڑ چکے ہیں، بالخصوص جنہ دا فاتحہ پڑھن والا کوئی نہیں، مالک انہاں مرحومین دے درجات بلند فرماوے۔ بانی اشرا بابا سید ثقلین عباس شرازی، سید افضل عباس شرازی اور بابا سید عابد حسین شرازی اور جتنے مومنین و مومنات نے اس مشن وچ حصہ لیے، مالک انہاں نو وسیع رزق عطا فرماوے۔ اس ذکر دا صدقہ بی بی رباب دی جڑی جھولی دا صدقہ، عمران حیدر، تصور عباس بلوچ، بھائی زیغم عباس بے اولاد نے، مالک ماتمی فرزند عطا فرماوے۔ سخاوت فاطمہ ایک بچی ہے بیمار ہے، دعا فرماؤ مالک صحت کلی عطا فرماوے۔ طلال حیدر نو مالک صحت عطا فرماوے۔ اللہ آل محمد دے صدقے میرے استاد محترم قبلہ و کعبہ علامہ زوار آغا سید مظہر علی شرازی انہاں دی زندگی دراز فرماوے، انہاں دا سایہ میرے تے قائم دائم رہے۔ مالک ساڈے ہادی برحق امام زمانہ بادشاہ دا جل ظہور فرماوے۔ اما بعد فقد قال اللہ تعالی فی کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام باواز بلند صلوات۔ اجازت ہے بھئی گفتگو دا آغاز کیتا جائے بغیر وقت ضائع کیتے ہیں، میں توڑے ایک لمحہ بھی ضائع نہیں کیتا۔ کل میں جتھے گفتگو ختم کیتی آئی
کوئی تحریک کوئی منصوبہ اس وقت تک کامیاب نہیں ہو سکتا جب تک ترے چیزیں شامل نہ ہوں. دھیان فرماؤ بھائی جملے تھے. میں سب تو پہلے یہ گزارش کرنا چاہنا کہ میں یکم محرم تو لے کے اس لمحے تک اور اس لمحے تو آخری مجلس تک میں ایک جملے دا ضامن ہاں. اگر کوئی بندہ کتاب، میں کسی ذاکر مولوی دا شاگرد نہیں، الحمدللہ میں بہت بڑے عالم دین دا شاگرد ہوں اور میں ڈنکے دی چوٹ تے چیلنج کر رہا. اگر کوئی بندہ کتاب ویکھنا چاہے میں کتاب وکھا سکتا ہوں. الحمدللہ میں جو پڑھے ہے میں تاریخ چ پڑھے. اگر کسی نے کوئی اعتراض ہے تو میں کتاب وکھا چکنا، یا بندہ پھر اے تاریخ دے سینے تو یہ باتیں مٹا چھوڑو تو یا پھر سنے ہی نہ کرو. اسے اتنی گزارش کر سکتے ہیں تو بھائی اگر کسی کا دل دکھے تو میں معذرت کر ساں. میں ایک سطر دا ضامن ہاں تے الحمدللہ میں جو پڑھے ہے وہ میں جناب تک پہنچاونا ہے. ایک صلوات پڑھو خندہ پیشانی نال سارے. ان الدین عند اللہ الاسلام. کوئی تحریک کوئی منصوبہ اس وقت تک کامیاب نہیں ہو سکتا جب تک ترے چیزیں شامل نہ ہوئیں: قیادت، حمایت اور دولت. قید دے بارے میں کل گزارش کیتی ہے. اگر تس اپنے قید، ختمی مرتبت، رسالت ماب، عزت، بخت، بلندی انہاں دا اگر مقام ویکھنا چاہتے ہو تو پھر راویاں دیاں روایتاں چ نہ ویکھو بلکہ قرآن دیاں آیتاں چ ویکھو. انی گل ہے بھائی، توجہ ہے بھائی. فرمایا اگر تساں عزت ویکھنا چاہتے ہو رسول دی کہ تہاڈا اور میرا رسول کتنی عظمت دا مالک ہے تو پھر راویاں دیاں روایتاں چھوڑو بلکہ قرآن دیاں آیتاں چ ویکھو. بابا عابد شاہ جی کل ایک ہور جملہ میں دہراونا چاہنا کہ عیسائیاں اپنے نبی نو اتنا ودھائے یا اللہ سمجھے یا اللہ دا بیٹا سمجھے. تو مسلمان اپنے نبی نو اتنا گھٹایا جو اپنے جیسا سمجھ لیا. الحمد لے کے والناس تک اگر تسا قرآن پاک نو پڑھو. آج دی میری گفتگو یہی ہے کہ میں بغیر وقت ضائع کیتے میں ہر بندے تک ایک پیغام پہنچاونا ہے. الحمد لے کے والناس تک اگر تسا قرآن پڑھو تو کسے مقام تے اللہ نے اے نہیں دسیا جو میں اپنے رسول نو پیدا کدو کیتا ہے. توجہ ہے بھائی. کسے ایک آیت دے اندر اے نہیں دسیا جو میں اپنے رسول نو پیدا کدو کیتا ہے. قرآن دی پہلی آیت بابا جی تواڈے واسطے اللہ پہ فرمائندا ہے انا انزلنا علیکم الرسول. ہم نے رسول کو نازل کیا. ہم نے رسول کو، دھیان فرمائے بھائی، فرمایا ہم نے رسول کو نازل کیا. نازل کرنا اور بات ہے، پیدا کرنا اور بات ہے. کدائیں فرمیندن وما ارسلناک الا رحمت للعالمین. فرمایا ہم نے تمہاری طرف ارسال کیا. ارسال اور اور بات ہے، پیدا کرنا اور بات ہے. کدائیں پہ فرمیندن قد جاءکم من اللہ نور و کتاب مبین. ہم نے تمہاری طرف بھیجا. ان بھلوا لا لیوں بھیجنا اور بات ہے، پیدا کرنا اور بات ہے. کدائیں پہ فرمیندن قد جاءکم من اللہ نور و کتاب مبین. ہم نے تمہاری طرف بھیجا. کدائیں پہ فرمیندن بابا جی ہم نے تمہاری طرف مبعوث کیا. جس بندے تک جملہ پہنچا لواں وہ اتنا بولے کہ میں مطمئن ہو جاواں میری بات جناب تک پہنچ گئی ہے. کدائیں پہ فرمیندن ہم نے تمہاری طرف نازل کیا. کدائیں پہ فرمیندن ہم نے تمہاری طرف ارسال کیا. کدائیں پہ فرمیندن ہم نے تمہاری طرف بھیجا. کدائیں پہ فرمیندن ہم نے تمہاری طرف مبعوث کیا. کسے ایک آیت دے اندر بھی نہیں آکھیا جو ہم نے رسول کو کدو پیدا کیا. ہم نے کدا اسا کدن اللہ دے رسول کو کدا اللہ اے نہیں دسیا جو ہم نے رسول کو کب پیدا کیا. ہاں حضور پہ فرمیندن اول ما خلق اللہ نوری. اللہ نے سب تو پہلے میں محمد دا نور خلق کیتا. اللہ تمہیں سلامت رکھے بھائی. فرمیندن اول ما خلق اللہ نوری. اللہ نے سب تو پہلے میں محمد دے نور نو خلق کیتا. اور تو سا دھیان فرماؤ میں جتنی گفتگو کر رہے ہیں میں قرآن دے اندروں کر رہے ہیں. کدائیں پہ فرمیندن ہم نے رسول کو نازل کیا. کدائیں پہ فرمیندن ہم نے ارسال کیا. کدائیں پہ فرمیندن ہم نے تمہاری طرف بھیجا. بھیجنا اور بات ہے، پیدا کرنا اور بات ہے. کسے ایک آیت دے اندر نہیں دسیا جو ہم نے رسول کو کب پیدا کیا. ہاں حضور پہ فرمیندن اول ما خلق اللہ نوری. اللہ نے سب تو پہلے میں محمد دا نور خلق کیتا. دھیان ہے بھائی. فرمیندن کائنات دی کوئی شے نہیں، نہ جن نہ انس، نہ آفتاب نہ مہتاب، نہ انبیاء المرسلین، نہ لوح نہ قلم، نہ عرش نہ فرش، نہ ابراہیم نہ اسماعیل نہ آدم نہ نوح. فرمایا کائنات دی کوئی شے نہیں تو اللہ نے سب تو پہلے میں محمد دا نور خلق کیتا.
دھیان ہے بھائی جملے تے؟ فرمایا سب تو پہلے اللہ نے نور محمد نو خلق کیتا، فرمایا ایک بنانا لائی تے ایک بنانا لائی، دھیان فرماؤ بھائی، فرمایا ایک بنانا لائی تے ایک بنانا لائی، فرمایا او بے مثال آئی اے بے مثل مڑیا، او لا زوال ہائی اے لا زوال بنیا، او کریم ہائی اے کرم بنیا، او رحیم ہائی اے رحم بنیا۔ جس بندے دے کن نال جملہ ٹکراوے پھر اس دا دل ٹھرے چہرہ کھلے زبان نہ ہلے پڑھن دا فائدہ کوئی نہیں۔ فرمیندن او کریم ہائی اے کرم بنیا، او رحیم ہائی اے رحم بنیا، او بے مثل ہائی اے بے مثال بنیا۔ فرمیندن غور نال سنو، ایک بنانا لائی، بس ایک بنانا لائی دے، کیا بات ہے یار۔ فرمیندن ایک بنانا لائی تے ایک بنانا لائی۔ ہون مولوی آتا ہے جو ساڈے جیسے، ہون میں قرآن ہی چو ثابت کرن لگا، میں ثابت کر کے جاسا، ڈنکے دی چوٹ تے میرا چیلنج ہے۔ بندے آتے ہیں اے ساڈے جیسے، اے ساڈے جیسے نہیں۔ رسول نو اللہ نے کسی ایک آیت دے اندر بھی نہیں دسیا جو میں پیدا کدو کیتا ہے۔ چلو ایک گل دا جواب دیو بابا سکلین سا جی، اے مولوی پہلے کہ انسان پہلے؟ بولو، انسان پہلے مولوی بعد وچ، ہن صدر پہلے یا انسان پہلے؟ بولو، انسان پہلے صدر بعد وچ، یعنی جیڑا کم بھی ہے پہلے بندہ انسان ہے وہ بعد وچ اس کا کاروبار آندا ہے۔ یعنی ویکھو نا عمران خان نے محنت کی، عمران خان وزیر اعظم بن گیا، ہن پہلے وہ انسان ہی بعد وچ وزیر اعظم بنیا۔ ہن ڈاکٹر بعد وچ، انسان پہلے، انسان پہلے انجینئر بعد وچ، انسان پہلے ٹیچر بعد وچ، یعنی انسان پہلے اور اس کا پیشہ بعد وچ۔ ہن انسان پہلے دکان دا کاریگر بعد وچ، انسان پہلے حکیم بعد وچ، دھیان ہے بھائی۔ فرمایا انسان پہلے، انسان پہلے اس کا پیشہ بعد وچ آندا۔ انسان کتنی چیزاں نال بنے ہیں؟ 4 چیزاں نال، اگ، ہوا، پانی تے مٹی، یہ 4 چیزاں نال انسان بنے۔ ہن دھیان فرماؤ، اگ پہلے انسان بعد وچ، انہی گل ہے نا، سر نہیں ہلاؤنا بھائی، زبان ہلاؤ۔ فرمایا اگ پہلے انسان بعد وچ، پانی پہلے انسان بعد، اگ، ہوا، پانی، مٹی، یہ 4 چیزاں نال انسان بنے ہیں۔ یہ چیزاں پہلے تے انسان بعد وچ۔ ہن بندہ کیڑا ہے جڑا زبان رکھ کے نہیں بولدا؟ منبر دی عظمت دی قسم، حضور پہ فرمیندن مٹی نہ تھی ہم تھے۔ کیا بات ہے یار، اللہ تم سلامت رکھے۔ بولے بھائی تھوڑے جب لے بھائی، فرمایا مٹی نہ تھی ہم تھے، فرمایا کائنات دی کوئی شے نہیں تھی اسی ہاسے، فرمایا کائنات دی کوئی شے نہیں تھی اسی ہاسے، پانی نہ تھا ہم تھے، مٹی نہ تھی ہم تھے، اگ، ہوا، پانی، مٹی، یہ چیزاں نہ تھی اسی ہاسے۔ مولوی آتے جو ساڈے جیسے، مولوی بندے دا پتر بن جس مٹی نال تو خلق ہوئے ہیں، حضور پہ فرمیندن او مٹی نہیں تے اسی ہاسے۔ اس واسطے تے حضور فرمایا اول ما خلق اللہ نوری، اللہ میں محمد دا نور سب تو پہلے خلق کیتا ہے۔ سارے بولو ہاتھ بلند حیدری، اللہ تم سلامت رکھے۔ اس واسطے تے حضور پہ فرمیندن، اس واسطے تے حضور پہ فرمیندن اول ما خلق اللہ نوری، اللہ نے سب تو پہلے میں محمد دے نور نو خلق کیتا۔ یہ محفل لگی ہوئی ہے تے جناب امیر المومنین خطاب کر رہے ہیں، محفل چ ایک بندہ اٹھی کھلوتا، وہ بندیاں نو گلاں وت پچدیاں نان، آل محمد دی فضیلت بندے پہچان نہ سکدے، وہ وچ اٹھی کھلوتا، اس آکھیا مولا ایک سوال کرنے، فرمیندن ہاں پوچھ۔ اس آکھیا مولا میں تواڈے کول پوچھنا چاہنا تساں کدوں خلق ہوئے ہو؟ مولا تساں کدوں خلق ہوئے ہو؟ مولا تساں کدوں خلق، یہ منہ چ نکلے ہے مولا تساں کدوں خلق ہوئے ہو؟ ہن مولا مسکرائے نہیں، ویکھ کے فرمیندن سوال تو ماشاءاللہ سبحان اللہ تو سونا کیتا ہے، لیکن جواب برداشت کرنے والا ظرف میں علی نو نظر نہیں کیا۔ آرام نال جو ملا آکھیا تے تسے جو مٹھے بول رہے ہو، اللہ تعالیٰ سلامت رکھے۔ فرمایا جواب تے سوال تو سونا کیتا ہے، جواب برداشت کرنے والا ظرف میں علی نظر نہیں آ رہا۔ مولا فرمیندن سن ایک گل دا جواب میں تو دے، میں تیرے تے سوال کردا تو میرے سوال دا جواب دے۔ مولا فرمیندن تیریاں نگاہاں وچ کیڑی شے ہے جڑی اللہ نے خلق کیتی ہے؟ تیریاں نگاہاں وچ کیڑی شے ہے جڑی اللہ نے؟ اس کہ مولا اس دا آسان جہا جواب ہے، میں بھی جاننا کائنات دا ہر بندہ جاندا ہے، اللہ نے سب تو پہلے جناب آدم نو خلق کیتا۔ اللہ نے سب تو پہلے جناب آدم نو خلق کیتا،
پھر سنو، اللہ نے سب تو پہلے جناب آدم نو خلق کیتا، جناب آدم نو خلق کیتا، جناب آدم نو خلق کیتا، نہ میں بھلیاں تے نہ میں تھکیاں، میں ہر بندے دی توجہ چاہنا۔ فرمیندے اللہ نے سب تو پہلے جناب آدم نو خلق کیتا، اس جلے آکھے نا بابا عابد شاہ جی اللہ نے آدم نو خلق کیتا، مولا مسکرائے نے تے مولا دی زبان چو الفاظ انج نکلیں جی میں پہاڑ تو پانی لاندے۔ فرمیندے نے غور نال سنی، ہن جملے سنیا ہے تے وقت اس دے بعد میرے نال تھوڑی جی داد بھی دیا ہے تے دعا بھی دیا ہے۔ فرمیندے نے غور نال سن، تیریاں نگاہاں وچ اللہ نے آدم نو پیدا کیتا۔ فرمیندے نے غور نال سن، مولا نے اپنا مقام چھوڑے، فرمیندے نے غور نال سن، اللہ نے آدم نو تین تو پیدا کیتا، اللہ نے آدم نو تین تو پیدا کیتا۔ فرمیندے نے اللہ نے آدم نو تین تو پیدا کیتا، فرمیندے نے تین نو زبت تو پیدا کیتا، زبت نو بہر تو پیدا کیتا، بہر نو ظلمت تو پیدا کیتا، ظلمت نو نور تو پیدا کیتا، نور نو آیت تو پیدا کیتا، آیت نو صورت تو پیدا کیتا، صورت نو یاقوت تو پیدا کیتا، یاقوت نو لا شے تو پیدا کیتا، لا شے نو شے تو پیدا کیتا، شے نو مشیت اللہ تو پیدا کیتا۔ بلوال علیہ ہن میرے امام نے اپنا مقام چھوڑیا ہے، پہلے علی دا جلالیہ والا پتر جناب ابو طالب دا پتر بیٹھا ہی تو وہ کھلو گیا۔ فرمیندے نے غور نال سن، اللہ نے آدم نو تین تو پیدا کیتا، تین نو زبت تو، زبت نو بہر تو، بہر نو ظلمت تو، ظلمت نو آیت تو۔ فرمیندے نے اللہ نے نور تو پیدا کیتا، آیت نو صورت تو، صورت نو یاقوت تو، یاقوت نو شے تو، شے نو لا شے تو۔ فرمیندے نے لا شے نو مشیت اللہ تو پیدا کیتا۔ فرمایا غور نال سن، ہن میرے امام نے اپنا مقام چھوڑے ہے بابا عابد شاہ جی تے اپنے مقام تے اٹھے نے، این ید اللہ لا ہاتھ میرے امام نے این سینے تے مارے ہے۔ فرمیندے نے غور نال سن، اللہ نے لا شے نو مشیت اللہ تو پیدا کیتا ہے۔ فرمیندے نے نحن مشیت اللہ، ہم اللہ کی مشیت ہیں۔ اللہ تو سلامت رکھے۔ فرمیندے نے ہم اللہ کی مشیت ہیں۔ فرمیندے اے دے بعد مولا پہ فرمیندے نے غور نال سنو، اے یاد بھی رکھی کرو گفتگو، تھوڑی جی یاد بھی کر لیندہ بندہ۔ یقیناً میں جتھے کل علی گفتگو ختم کی تھی وہ آخری جملے میں تم یقیناً یاد ہو سے یہ ہن جملے یاد رکھیا ہے۔ مولا پہ فرمیندے نے اس کے بعد اللہ نے سب تو پہلے نور او بندہ وقت اٹھیا اس آکھیا مولا یہ تو سمجھ آ گئی نحن مشیت اللہ، تسا اللہ دی مشیت ہو، مولا تسا کدو خلق ہوئے؟ فرمیندے نے غور نال سن تین حضور دا فرمان سنیا، اول ما خلق اللہ نوری، اللہ نے نور محمد سب تو پہلے خلق کیتا۔ فرمایا کائنات دی کوئی شے نہیں، نہ جن و انس، نہ آفتاب و نہ مہتاب، فرمایا نہ آسمان نہ زمین، نہ دریا و سمندر، فرنا سمندر دسی نہ چیرن والیاں کشتیاں۔ فرمایا سب تو پہلے اللہ نے نور محمد نو خلق کیتا۔ فرمایا کدوں خلق کیتا؟ فرمیندے 4,24,000 سال پہلے۔ ہن مولا پہ فرمیندے 4,24,000 سال پہلے، تو تھوڑے جو بولیا ہے 4,24,000 سال پہلے، 4 لاکھ فرمایا کائنات دی کوئی شے نہیں تے 4,24,000 سال پہلے اللہ نے نور محمد نو خلق کیتا، اللہ نے نور محمد نو خلق کیتا۔ وہ بندہ وقت اٹھی ہو سکے مولا میں سمجھ نہیں آئی تو انہوں کدن خلق کیتا ہے اللہ نے؟ مولا فرمیندن تے حضور دا فرمان نہیں سنیا، حضور پہ فرمیندن انا و علی من نور واحد، فرمیندن وطن سمجھ آ جانا چاہیے جدن اللہ نے نور محمد نو خلق کیتا فرمایا میں علی دے نور نو خلق کیتا۔ فرمایا جدوں تسی اج پریشان بیٹھے ہو، تھوڑا جے بھائی دھیان کرنا ہے، پریشان میں نو ہونا چاہیے، پریشان تسی ہوئے بیٹھے ہو، توجہ ہے بھائی، بسم اللہ۔ اللہ تعالیٰ اللہ نے نور محمد نو خلق کیتا۔ اگے مولا نے تھوڑی جی وضاحت کی تھی، فرمیندن حضور دا فرمانے، فرمیندن 4,24,000 سال پہلے اللہ نے نور محمد نو خلق کیتا۔ انجی گل ہے اللہ نے نور محمد نو خلق کیتا۔ فرمایا جدن محمد دا نور خلق ہویا فرمایا میں علی دا نور خلق ہویا۔ فرمایا جدن اللہ نے نور محمد نو خلق کیتا فرمایا فاطمہ دا نور خلق ہویا۔ فرمیندن جدن اللہ نے اللہ دے محمد دے نور نو خلق کیتا فرمیندن حسن حسین دے نور نو خلق کیتا۔ ہن مولا نے تھوڑی جی وضاحت کیتی ہے اپنے بارے، مولا پہ فرمیندن انا و علی من نور واحد، علی دا نور تے محمد دا نور ایک ہے۔ اگے رسول دی حدیث ہے فرمیندن الفاطمہ بزت منی، فاطمہ میرا جز ہے، الحسنین ریحانت آیا، فرمیندن حسن حسین میری خوشبو نے۔ پھر مولا پہ فرمیندن اگے تے حضور دا فرمان نہیں سنیا، اولنا محمد، اوسطنا محمد، آخرنا محمد، کلنا محمد، ساڈا پہلا درمیانی آخری اسی سارے دے سارے محمد ہیں۔ وقت بندے دا پتر بن مننا اللہ جدن محمد دا نور خلق کیتا 14 دا نور خلق ہویا۔ اللہ تو نے سلامت رکھے یار۔ فرمایا جدن اللہ نے مہربانی، جدن اللہ نے
جدن اللہ نے نور محمد نو خلق کیتا فرمایا 14 نو فرما مولا پہ فرمائیں اس کے بعد اللہ نے کائنات خلق کی تھی. اللہ نے کائنات خلق کی تھی. اس کہ مولا کیویں خلق کی تھی, کدو خلق کی تھی؟ مولا دی زبانی چو کائنات کیویں خلق ہوئی پہنچاواں بھائی جناب تک. مولا پہ فرمائیں غور نال سن, فرمایا اللہ نے نور محمد تو, اللہ نے نور محمد تو عرش تے فرش خلق کیتا. اے جملے تھوڑے جے باریک انہاں سمجھے سو تو یقیناً اگلی گفتگو دا لطف آسی. فرمیندن اللہ نے نور محمد تو عرش تے فرش خلق کیتا. فرمیندن میں علی دے نور تو اللہ نے آسمان تے زمین خلق کیتے, آسمان تے زمین خلق کیتے. فرمیندن حسن دے نور تو لوہو تے قلم اے خلق ہوئے. فرمیندن حسین دے نور تو جنت دے فرشتے خلق ہوئے. ہن دوبارہ سنو بھائی, نور محمد تو عرش تے فرش, نور علی تو آسمان تے زمین, حسن دے نور تو لوہ تے قلم, حسین دے نور تو جنت دے فرشتے. اتھے مولا باوا سکلین ساجی رکے نے تے رک کے فرمیندن میں نے اپنی ذات دی قسم, ذات دی قسم جس ذات دے قبضہ قدرت وچ میں علی دی جانے. فرمایا جس ٹائم جنت دے فرشتے خلق ہو چکے ہیں نا, انہاں نو تسبیح کرن دا ول نہیں آندا, انہاں نو تحلیل کرن دا ول نہیں آندا, انہاں نو عبادت کرن دا ول نہیں آندا. فرمایا اساں 14 نے پڑھیا لا الہ الا اللہ, فرشتیاں سن ویکھ کے پڑھیا لا الہ الا اللہ. فرمایا اسی پڑھیا اللہ اکبر, فرشتیاں سن ویکھ کے پڑھیا اللہ اکبر. فرمایا اسی پڑھیا الحمدللہ, فرشتیاں سن ویکھ کہ الحمدللہ پڑھیا. مولا پہ فرمیندن غور نال سنی, فرمیندن جیڑا سکھاوے او استاد, جیڑا سکھے او شاگرد. مولا پہ فرمیندن جس بندے دا کن سنے دل تھلے چہرہ کھلے زبان نہ ہلے پڑھن دا فائدہ کوئی نہیں. مولا پہ فرمیندن جیڑا سکھاوے او استاد تے جیڑا سکھے او شاگرد. مولا پہ فرمیندن اسے واسطے کسے نبی العظم دے دروازے تے فرشتے رکدے نہیں, اسے واسطے جس لے ساڈے دروازے تے آندے نے بغیر اجازت گھر داخل نہیں ہوندے. کیوں؟ اسی استاد لگ دے ہیں. اللہ تو نے سلام پچھلے بھی بلے آئے بھائی اچھا حیدری, اللہ تو نے سلامت رکھے جائے. فرمیندن کیوں اسی فرشتیاں دے استاد لگ دے ہیں. اتھے پوچھیا اللہ آل محمد نو خلق کیتا, نور محمد نو خلق کیتا. جدہ نور محمد خلق ہویا ہے تے اللہ دے نبی آگ چھڑے ہے اے میرے چونے تے میں انہاں ہی چواں, اے میرے تو جدا نہیں میں انہاں تو جدا نہیں. فرمایا اسی فرشتیاں دے استاد ہیں. کسے نبی دے دروازے تے فرشتے رک دے نہیں, ساڑھے دروازے تے آکے رک ویندن. کیوں رک ویندن؟ فرمایا اتھے عرش تے جس لئے فرشتیاں عبادت کرن دا وال نہیں آندا, تحلیل کرن دا وال نہیں آندا, تسبیح پڑھن دا وال نہیں آندا. اسی لا الہ الا اللہ پڑھیا, فرشتیاں سن ویکھ کے پڑھے لا الہ الا اللہ. اسی محمد رسول اللہ پڑھیا, فرشتیاں سن ویکھ کے پڑھے محمد رسول اللہ. اسی پڑھ دے آئے تے فرشتے سن ویکھ کے پڑھ دے آئے. فرمایا جس لئے اسی پڑھ بیٹھے اسے یہ فرشتیاں سن استاد مان لیا. کیوں؟ اساں فرشتیاں نو پڑھنا سکھایا. بابا جی دھیان فرماونا. اور جناب جبریل علیہ السلام دے نویکلے استاد نے جناب امیر المومنین علیہ السلام. چلو اس گل دے بعد میں پیغام پہنچانا ہر بندے تک. جناب امیر المومنین علیہ السلام جبریل علیہ السلام دے نویکلے استاد نے. ایک دن جناب جبریل علیہ السلام اتھے رسالت ماں بیٹھے, پاس نال جبریل بیٹھے تے جناب امیر المومنین نے مسجد اندر قدم رکھے. مولا ٹر دے آندن تے جس لئے آئے نے نا قریب تے جبریل نے ڈٹھا ہے بھئی میرا استاد آگے. اس اٹھ کے استقبال کیتا. فرمیندن بسم اللہ استاد جی. کیا بات ہے, اللہ تم سلامت رکھے. فرمیندن بسم اللہ استاد جی. انہیں میں پڑھ سکتا نا. فرمیندن بسم اللہ. یہ جبریل اٹھیا نا رسالت ماوے کے. فرمیندن ہیں جبریل اٹھیا کیوں ہیں؟ اس کہ مولا تو ان کڑا پتا میرا استاد نہیں آ گیا. تو استاد دے تعظیم واجب ہے, استاد آوے تو بندے نے اٹھ کھلونا چاہیے. جناب رسالت ماں بابا جی جان دیتا ہن لیکن ساڑھے تک بات پہنچاون دی خاطر رسول نے پوچھیا ہیں جبریل کیڑا سبق پڑھے, کیڑا سبق پڑھے میرے بھرا علی کولوں, کیڑا سبق پڑھے میرے بھرا علی کولوں. آیا نہیں تے اٹھی کھڑے تعظیم واسطے. جبریل علیہ السلام نے جڑا جواب دیتا اس تا لطف لینا بھائی. جبریل حضرت جبریل علیہ السلام فرمیندن مولا جدوں من اللہ نے خلق کیتا. دھیان فرماؤ بھائی جملے تے دھیان فرماؤ, جڑے جوان بیٹھے جملے نال سفر کرے. فرمیندن اللہ نے جدوں مینوں خلق کیتا, اللہ نے جدوں مینوں خلق کیتا تے خالق نے میرے تے سوال کیتا من انا من انتا. فرمایا تو کون تے میں کون.
فرمیندے یا رسول اللہ میں ذات دی قسم جس ذات دی قبضے قدرت وچ میں جبریل دی جانے میں اتنا ہی آکھیا تو تے میں کیا بات ہے یار، اللہ تعالیٰ سلامت رکھے، مہربانی بھائی، مالک عزت عطا فرمائے۔ فرمیندے تو تے میں دوبارہ ود سوال ہویا، فرمائے من انا من انتا، فرمائے تو کون تے میں کون؟ میں پھر جواب دیتا مالک تو میں جس لئے گل تو تے میں تے آوے نا، یہ ذرا ہوں جملہ تھوڑی جا بریک جے سمجھے تو میں اشارہ کرنے لگا، یہ جس لئے گل تو تے میں تے آوے نا تو کام انج بھی خراب ہو ویندا، انہی گل ہے نا۔ جبریل جس لئے تیسری دفعہ سوال ہویا نا، جبریل آتا ہے میں پر تھوڑے جو پریشان ہویا، میں آکھے یار میں 2 دفعہ جواب دیتے تو میرا جواب غلط ثابت ہوئے، میں ہون کی کروں؟ جبریل آتا ہے میں حجی سوچ دے پیا ہے، بالکل انہیں میں مٹھا جی آکھنا ہے تو اسا اشارہ سمجھنا ہے۔ جبریل آتا ہے میں نا حجی سوچ دے پیا تے اچانک میری کنڈ پچھوں آواز آیا ہے، جس لئے تیسری مرتبہ سوال ہویا من انا من انتا، جبریل تو کون ہے تے میں کونا؟ اجے آدھے میں سوچ دے پیا تے میرے پچھوں کنڈ پچھوں کسے ہستی دا جواب آیا، فرمایا جبریل آکھ دے میں تیرا بندہ تے تو میرا جلیل القدر رب ہے۔ اللہ تو سلامت رکھے بھائی، فرمیندن میں تیرا بندہ تے تو میرا جلیل القدر خالق ہے۔ فرمایا جس لئے میں یہ جواب دیتا نا، جس لئے میں یہ جواب دیتا تے پھر سوال نہ ہویا، جبریل آتا ہے میں مطمئن ہو گیا، یہ جڑا میں جواب دیتا ہے یہ ٹھیک ہے۔ ہون جی اگر میں جملہ بابا سکلین شاہ جی پہنچا لیا ہے نا تو پھر بندہ اگر نہ بولیا تو او یقیناً میرا حق رکھ سی، پھر کسی دا حق کھانا نہیں چاہیے۔ مولا پہ فرمیندن جبریل اگے کی ہویا، جبریل داستان پہ سنے دے، مولا فرمایا جدن اے میں جواب دیتا تو پھر سوال نہ ہویا، میں مطمئن ہو گیا کہ میرا اے جڑا میں جواب دیتا ہے اے ٹھیک ہے۔ جبریل آدھے میں نے ذات دی قسم جس دے قبضے قدرت میں جبریل دی جانے، فرمیندن میں ارادہ کیتا جو میں مڑ کے بیکھاں میرا مددگار کون ہے، میرا مددگار کون ہے؟ بولو یار جنہوں نے سمجھ آ رہی ہے میری گفتگو دی، فرمیندن میرا مددگار کون ہے؟ اس مشکل وقت اتھے فرشتیاں دی مدد کرن والا جبریل پیا دے، میں مڑ کے ڈٹھا، میں ویکھاں تے صحیح اس ٹائم میرا موسم کون ہے، میرا مددگار کون ہے، میرا حامی کون ہے، میرا ناصر کون ہے؟ جبریل آتا ہے میں نے ذات دی قسم جس ذات دے قبضے قدرت میں جبریل دی جانے، فرمیندن یا رسول اللہ توڑی رسالت دی قسم، فرمیندن جلے میں مڑ کے ڈٹھا تو کوئی غیر نہیں، میں توڑا بھرا علی نظر آیا، توڑا بھرا علی نظر آیا۔ اللہ تم سلامت رکھے بھائی، مہربانی بھائی، فرمیندن سارے بولو ہاتھ بلند حیدری، فرمیندن جس لئے میں مڑ کے ڈٹھا تو میں توڑا بھرا علی نظر آیا، فرمیندن توڑا بھرا علی نظر آیا، رسول نو جبریل پہ دستا ہے نا توڑا بھرا علی نظر آیا۔ جناب رسالت ماوے کہ فرمیندن ہیں جبریل تیری عمر کتنی؟ اس آکے مولا میں نے تو پتہ ہی کوئی نہیں، میں نے اپنی عمر دا اندازہ ہی نہیں۔ اس کے کوئی تھوڑا جی اشارہ کرو، جناب رسالت ماں فرمایا کوئی تھوڑا جی اشارہ کرو، اس آکے مولا ہاں اتنا اندازہ ہے، آسمان دے کنارے تے 30,000 سال بعد ایک ستارہ نور دا طلوع ہوندے تے اس ستارے میں 30,000 سال مرتبہ میں ویکھ چکا ہوں، 30,000 سال بعد، اللہ تنہوں سلامت رکھے جیڑے سمجھے ہوئے، فرمیندن آسمان دے کنارے تے 30,000 سال بعد، زمانی مانے تے تھوڑے جا بولیں پتہ نہیں کدے اپڑے ہوئے ہیں، دھیان فرماوی جملے ہیں تے، فرمایا جیڑا 30,000 سال بعد او آسمان دے کنارے تے ایک نور دا ستارہ ابھر دے، تو یا رسول اللہ میں اس ستارے نو 30,000 مرتبہ ویکھ چکا ہوں۔ ویکھو تو جبریل دی کتنی عمر ہے، کوئی بندہ تا آدھا اسی یار میری بھی اتنی عمر ہوئے، جبریل پہ آدھے 30,000 سال بعد او طلوع ہوندے تے میں اس نو 30,000 مرتبہ ویکھ چکا۔ جناب رسالت ماب دے چہرے تے جلالہ ویکھ کے فرمیندن جبریل اگر او ستارہ نور علی ستارہ جڑا 30,000 سال بعد آسمان دے کنارے تے طلوع ہوندے، اگر تو آنکھے تو میں تنے اتنا بھی کھاواں؟ کیا بات ہے یار، پچھلے بھی بلے آئے، پچھلے محلے والے بیٹھے ہو، تھوڑا جہاں دھیان فرماؤ نا بھائی، تُسے بھی پیچھے بلے آئے بھائی، یقیناً مجلس سونا نہیں آئے ہو تُسے بھی۔ فرمیندن تو اس ستارے نو میں 30,000 مرتبہ ویکھ چکا، رسالت ماں پہ فرمیندن اگر جبریل تو آنکھیں تو اس ستارے نو میں اتنا بھی کھاواں؟ اس آکھے دکھاؤ یا رسول اللہ میں ویکھ لے۔ جناب رسالت ماں فرمیندن تو پہچان لے سے؟ اس آکھے مولا یہ ہو سکتا ہے جس نو میں 30,000 مرتبہ ویکھ چکا اس نو میں کیویں بھول سکدا؟
बाबा जी बंदा जबान रख के न बोलिया तो मैंने दुख जरूर लग सी। हुण मैं नहीं आखना तुसीं मैंने दाद देनी है, थोड़ा जिहा जुमले ते ध्यान करे। फरमेंदन इत्थे विखावा पहचान लैसे। फरमेंदन हाँ या रसूल अल्लाह विखाओ। हुण रसालत माब ने अपने भिरा अली दे पासे डिठा है। बंदे ने अली दी फजीलत ना पचे तो ये साडा कोई जुर्म नहीं। बंदे या तारीख च मिटा छड्डो तो सुनन ना आए करो। फरमेंदन अपना जनाब अमीरुल मोमिनीन दे पासे इशारा करके फरमेंदन अली अपना मकाम छोड़ो। जनाब अमीरुल मोमिनीन ने अपना मकाम छोड़िया है। दोवां भिरावां ने इंज करके अपनी पेशानी नाल रलाइए। रसूल ने पेशानी अपनी अली दी पेशानी नाल रलाइए ते एक आसमान दी आसमानी नूर दी लाइट निकली है। फरमेंदे जिबरील ने जेड़ा जवाब दिता ओ जिबरील दा जवाब सुना। जिबरील पिया फरमेंदा है मैनू जात दी कसम जिस जात दे कब्जे कुदरत च मैं जिबरील दी जान है अली दी विलायत दी कसम या रसूल अल्लाह तुहाडी रिसालत दी कसम जिस सितारे नू मैं 30,000 साल च एक मरतबा वेथम 30,000 साल मरते च एक बारी तलू होंदे ते 30,000 मरतबा मैं वेख चुका। मैनू जात दी कसम जिस जात दे कब्जे कुदरत च मैं जिबरील दी जान है ए ओही सितारा है जेड़ा मैं उत्थे दिखा। अल्लाह तुहानू सलामत रखे यार, अल्लाह तुहानू सलामत रखे। जिस सितारे नू मेहरबानी भाई जिस सितारे नू अल्लाह तुहानू सलामत मालिक इज्जत वाफरमाए। फरमांदे जिस सितारे नू मैं 30,000 साल मरतबा वेख चुका। ये ओही सितारा है या रसूल अल्लाह, ये ओही सितारा है। तो साबित होया अल्लाह ने सब तो पहले 14 दे नूर नू खल किया। ए जुमला जेड़ा घर जाके तुसीं याद करना है। और जिवें बच्चों को उस्ताद सबक नहीं देंदे तो बच्चे घर आके रट्टा मरेंदे न, तुसीं रट्टा नहीं मारना। तो ए जुमला तुसीं याद रखना है। तो कल मैं तुहानूं इस जुमले तो बाद इत्थों ही अगे शुरू करे। ठीक है भाई। साबित होया अल्लाह ने कैनात दी कोई शय नहीं बनाई तो सब तो पहले अल्लाह ने नूरे मुहम्मद नू खल किया। अल्लाह ने 14 दे नूर नू खल किया। नूरे मुहम्मद खल्क होया, अली दा नूर भी खल्क होया, हसन दा भी, हुसैन दा भी, जनाब सैयदा दा भी। मुड़ चलो मैं इंज च आखां जनाब मुहम्मद दा नूर खल्क होया ते मुहम्मद दे 12 पुत्रां दा नूर खल्क होया। इन्हें गल है ना। साबित होया अल्लाह ने सब तो पहले कैनात दी कोई शय नहीं ते नूरे मुहम्मद नू खल्क किया। जिस दे नूर नू अल्लाह कैनात दी कोई शय खल्क नहीं की ते सब तो पहले हजूर नहीं पे फरमांदे अव्वल मा खलक अल्लाह नूरी। जेड़ा बंदा हजूर दी हदीस ते शक करदा है उसका तो दीन ईमान है ही कोई ना। हजूर पे फरमांदे अव्वल मा खलक अल्लाह नूरी, अल्लाह ने सब तो पहले मैं मुहम्मद दे नूर नू खल्क किया। जिस दे नूर नू अल्लाह ने कैनात दी कोई शय नहीं बनाई ते अल्लाह दे नूरे मुहम्मद नू अल्लाह ने खल्क किया। उससे मुहम्मद दी औलाद नू मुसलमान हस हस के लुटिया। बतौल दियाँ धियाँ तो हथे राजी होने इतनी देर लगती है। बस वेखो ना मैं जुमला आखिया तो किना बंदियां दी हाय निकल गई है तो जिन्हां दी नहीं निकली मैं दोबारा एक बारी कोशिश होर करदा ताकि वह भी इबादत शामिल हो जावें। उससे मुहम्मद दी औलाद नू मुसलमाना जंगलों च रोल के मारिया। कल मैं इत्थे छोड़े आई औखी छोड़ी हुसैन धी, मजलूमे करबला ने औखी छोड़ी धी नाने दी जरी दा सलाम किया। जन्नत अल बकिया हसन भिरा दी कबर दा सलाम किया। माँ जहरा दी कबर दा सलाम किया। इत्थों ये सारे सलाम करके टुरे ने सारा काफला महमला टुरदोया मदीने दियाँ गलियां चू होंदोया। तवज्जो मेरे वाले पास रखो। मोमिन आंदे रासन वहदे रासन एक तार होंदी है पिन्नी हुई खैरात झोली चाह के दुआ करना अल्लाह करे तो मैं तुम जुमला समझा लवां। फरमेंदे इत्थों जिले मदीने दियाँ गलियां चू टुरदोया काफला ना निकले ना मदीने दी आबादी तो बहर मजलूमे करबला गाजी दे कोल आके फरमेंदे गाजी मेरा दिल पिया करदा है एक बारी वेख ना आवां मेरी धी दी किवें पई निभदी है। वाह वाह बतौल दियां धियां तो उत्थे राजी ने सोहनी कदर की ने यार मसाहिब दे आशिक लोग बैठे हो। बाबा जी अज पहला कतल पढ़ना है हुसैन बादशाह दे मिशन दा। पहला कतल अज मैं पढ़ना है जेड़ा मजलूमे करबला दे मिशन दी इब्तदा बनया। मौला तुहाडी मर्जी तुसीं वेखाओ धी दी किवें पई निभदी है। मजलूमे करबला एक दफ़ा आए ने वेख के वापस। तवज्जो मेरे वाले पासे रखो यार बच्चे ये अगे बिठा देंदे हो चलो थोड़ी जी एहतियात करे। वेख्या मेरे वाले पासे फरमांदे जिवें तुहाडा दिल होवे। मजलूमे करबला एक दफ़ा आए ने धी दी हालत वेख के वापस टुर गए ने। दूसरी दफ़ा तीसरी दफ़ा चौथी दफ़ा बाबा जी जदन
چھویں دفعہ مظلوم کربلا دھی دی حالت ویکھ کے جناب عباس دے کول آئے نے نا، تو جناب عباس روایت کر دین ہن حسین انج رنے جویں بچے سسکیاں لے کے روندے۔ غازی قدمہ تے ہاتھ لا کے دے پتر بطول دا جی انج ٹر نہیں تو بات نہ ٹر۔ فرمیندن تو بچیاں اور پیا رونا ہے، کیوں پیا رونا ہے؟ ویک کے فرمیندن غازی جیڑی دھی دی حالت میں ڈٹھی ہے نا، دعا مانگ شالا کوئی پیو کسے دھی دی او حالت نہ ویکھے۔ ہن بندہ ماتمی ہوئے ہائے نہ کرے بابا بھائی جان میں مان ہی نہیں سکدا۔ جدن فرمیندن جدن میں جیڑی حالت ویکھی ہے نا، دعا مانگ شالا کوئی پیو دھی دی او حالت نہ ویکھے۔ فرمیندن غازی جدن میں پہلی دفعہ گیا نا، تیرے دروازے دے کنڈے چ ہاتھ پا کے دیا چاچا کے فرق پاؤندا جے غریباں دا نام بھی لکھ دیندے۔ جدن دوسری دفعہ گیا تے جتھے میں سجدے کردائی اوتھے بیٹھی آئی تے رو رو کے دیا دور نہ جائیں او میرا غریب بابا۔ فرمیندن جدن میں تیسری دفعہ گیا نا، جیڑی حالت میں بہوں روایا ہے، فرمیندن مولا کے ڈٹھنے؟ فرمیندن جدن میں گیا میں ڈٹھے 40 گھراں دی اجڑی حویلی، کدی سجے دیوار نال متھا مار دیا، کدی کھبے دیوار نال متھا مار دیا۔ تے غازی جیڑی گل میں تکلیف دیتی ہے، فرمایا مولا کیڑی گل؟ فرمیندن جتھوں دیوار تو متھا چاندی آئی نا سرخ جیا نشان پاؤندائی، تے سرخ جیا پہ نشان دیوار تے لگدا دل دھامے تے میرا ہاں حل ویندائی۔ رونا ہے حسین تے رو کے دے جدن سرخ جیا نشان دیوار تے ویدا مولے میرے جگر وچ درد ود ویندائی۔ فرمیندن دیوار تو متھا چاندی آئی پیشانی پھٹ ویندی آسی، تے رو رو کے آدھی آئی دور ٹر گئی ہیں مینوں نال لئی وندے آ 40 گھراں دی اجڑی حویلی رہ گئی۔ واہ واہ بدول دیاں دھیاں تو آدھے ترازی ہوئے اوکھی چھوڑی بھائی جان حسین دھی مظلوم کربلا بہوں اوکھی چھوڑیے۔ چلو میں ایک نفسیاتی جملہ پڑھ دا، ہو سکتا ہے میں جملہ سمجھا لوں جڑے رہ گئے او شامل ہو ویسے۔ اوکھی چھوڑی حسین دھی جس لئے بہوں اوکھی چھوڑی جڑا بندہ ہونی یقین ویکھو نا، اگر کوئی پیو پردیس پیا ویند ہوئے تے نالے وقت جس نو اے پتہ ہوئے میں ویندہ پیاں تے میں وقت ولنا کوئی نہیں تے میری اولاد تنہا کلے رہے ونے اس تے کی حالت ہوندی ہے۔ بابا جی اوکھی چھوڑی حسین دھی، اے درد ہے نا، اے ویکھو نا اوکھی چھوڑی جملہ تے ویکھو نا پہاڑ مصیبت دے چھوٹے جے جملے چ بند ہو گیا۔ اوکھی چھوڑی حسین دھی اتھے مظلوم کربلا فرمیندن غازی حج دا موسم قریب ہے، انج کریے سب تو پہلے اسی چل دے ہیں کربلا 2 محرم نو پہنچ وسائیں، سب تو پہلے اسی مکے چل دے ہیں تے ون کے حج کر لینے ہیں۔ قسمت نال علی دیاں دھیاں آگئی نے پہلے بہناں نو نال لا کے حج پڑھ لینے ہیں، وقت اسا کربلا ٹر وسائیں۔ اتھے بابا جی 4 یا 5 شعبان آئی، قافلہ سارا مکے پہنچیا، اتھے آ کے فیصلہ ہویا بھئی اسی سب تو پہلے حج پڑھ سیے۔ امام رنن تے رو کے فرمیندن غازی میرے نال پردیدار ماواں بہناں دھیاں نے، فرمیندن اتھے خیام لاؤ۔ اتھے خیمے لگ گئے، جس لئے خیمے لگ گئے نا تے بطول دے چند دی پتہ نہیں نگاہ امامت نے کیا ڈٹھا، بطول دے چند دیاں اکھی نہیں ساون دے بدل بنین انہیں ٹر دے آئے نے تے آلیہ سین دے کول آ کے فرمیندن آلیہ بھین میرے نال ہن 3 علی بھلو نے یار علی دی دھی توڑے پر سے قبول فرماوے، میرے نال ہن 3 علی، اگر اے میرے نال رہنا تو وقت میرا مشن پورا نہیں ہونا۔ بابا جی جدن آکھے نا میرا مشن پورا نہیں ہونا، فرمیندن حسین بادشاہ دیاں اکھاں وسپیاں آلیہ سین دے گلے چ بائیں پا کے فرمیندن میں منینداں بابا علی ضربہ مار کے دین بچیندائی، میں ضربہ جھل کے دین بچاؤں۔ واہ واہ بدول دیاں تھیاں تو اتھے راضی ونجن فرمیندن میں ضربہ جھل کے دین بچاؤں۔ آلیہ جڑے پردیس چاہ کے جنگ کرن ویندن نا، وہ پردیدار ماواں بہناں دھیاں نال نہیں لے ویندے، میرے نال 3 علیین۔ آلیہ سین فرمیندن اما جایا مشورہ میں دینیاں من تو چاہ، یہ جڑے 3 علیین نا، ایک ہے محمد حنفیہ، اس طرح کر سورہ ہے ساڑی دھی نالے بیمارے اس نو بھیج دے مدینے، کلی دھی پتر اندر تخیر آئی تے پیچھے کوفیاں دے بڑے خط آ رہے نے، امیر مسلم نو اپنی نیابت کوفے بھیج دے، پیچھے بچ دن 2 علی بندہ شیعہ ہوئے دی ہائے نہ نکلے، آلیہ سین حسین دے گلے چ بائیں پا کے پیا دیئے، پیچھے بچ دن 2 علی، ایک نو تو اپنے ذمہ لالا، ایک نو میں اپنے ذمہ لالیا نیا۔ فرمیندن حسین جی اینوی راضی نہیں ہوندا، وقت کربلا تائیں غازی جانے، ابو شام جانے تے تیرا سجاد جانے۔
واہ واہ بطول دی ماتم سونا لگتا ہی پین لے علی دیاں دھیاں کو زندگی دا کوئی پتہ نہیں. آج 4 محرم دی رات ہے تے 6 دہاڑے دا مہمان اکبر دا بابا 6 دہاڑیاں دے بعد قیامت دا دن چڑھ سی. فرمیندے نے ایک نو تو اپنے ذمہ لا لا جی ان بھی نہیں راضی ہوندا کربلا تائیں غازی جانے تے میں زینب جانا وت اگو میری اپنی قسمت وت شام جانے تے میرا سجاد جانے شام جانے تے میرا شام دا سنگتی سجاد جانے. عالیہ سین دی اے صلاح مظلوم کربلان پسند آئی. فرمیندن ٹھیک ہے محمد حنفیان بلائن محمد حنفیہ جی بادشاہ. فرمیندن ٹر جا مدینے میں حکم پیا دینا ادھے مولا خیر. فرمیندن کلی دھیے اس دے کول ٹر جا پتر ہوندہ تا خیر آئی لیکن ساڑی بیمار دھیے تو سگرہ کول ٹر ون. ادھے مولا ٹھیک ہے. اے جملہ تھوڑا جا بریک ہے سمجھے. فرمایا مولا ٹھیک ہے میں ٹر وینا میں محملن تے کچاوے رکھنا. جدنا محمد حنفیہ نے آکھے نا میں محملن تے کچاوے رکھنا مظلوم کربلا حیران ہو کے فرمیندن ہیں محمد حنفیہ تو تے گھوڑے دا سفر نہیں کردا تو تے گھوڑے تے سفر نہیں کردا یہ محملن تے کچاوے کس واسطے رکھ دیں. رنہ محمد حنفیہ تے رو کے آدھے میں اگر جانا ہے تو میں کلیاں نہیں جانا. فرمایا زینب دے محمد دے مہار میرے ہاتھ پکڑا میں زینب نو واپسی لے. واہ واہ بطول دیا دھیاں تو تے راضی وجن. فرمیندن میں کلیاں نہیں جانا میں زینب نو نال واپس لے کے رہنا ہے. فرمیندن محمد حنفیہ میں امام ہو کے حکم پیا دینا زینب بغیر میری نبدی نہیں. فرمیندن زینب میری آدھی بھائی والے زینب بغیر میری نہیں نبدی. جناب امیر مسلم نو بلا کے میرے امام فرمیندن مسلم جی بادشاہ. فرمیندن تین کوفے ونجنا ہے کوفیاں دے بڑے خط پہ آندن بڑا امیر بندہ ہے جدی ہائے نہیں نکلی. فرمیندن تو ٹور ونج کوفے بادشاہ جی میں حکم. فرمایا میں کلیاں وینا ہے. فرمیندن نہیں وکیل نال 2 گواہ ہوندن 2 پتر نال لے جا. اتھو جناب مظلوم کربلا دا بھائی جان حکم سنے ہیں تو جناب امیر مسلم ٹر دے ہوئے اس خیمے چاہیں جتھے لاہور علی ملکہ مٹیاں تے بے کے پہ رون دیا تو خیمے چاہ کے فرمیندن رکیہ جی بادشاہ. فرمیندن مولا دا حکم ہے میں کوفے ونجنا ہے. قدمت ہاتھ لا کیا دی بادشاہ میں کوئی منع کیتے. فرمیندن تو مائیں میں پیوان اولاد ہوندی ہے سانجی دولت میں پچھن تیرے کو لایا ساڑھے نال ہن 6 پتر ہائے کر سکتے ہو ہائے کرے ماتم کر سکتے ہو ماتم کرے. فرمایا ساڑھے نال ہن 6 پتر آنکھیں تو میں 2 پتر نال لئی ونیا جس لئے آنکھیں نہ 2 پتر نال لئی ونیا کروڑ حاجر ہوئے بطول دی دھی تیرا حوصلہ نہیں بندا. جدن آنکھیں نہ میں 2 پتر نال لئی ونیا قدمت ہاتھ لا کے دیا آنکھوں تو میں 6 نہ تیار کر دے ماں. فرمایا میں نے جوڑی کوئی نہیں پیاری حسین تو ود میں نے کئی سے نہیں پیاری. جدن آنکھیں نہ 2 تیار کر دینا. اے پھر بابا جی بچیاں نے ضد کیتی کرہ پایا گیا. او کرہ جیڑا نکلیا جیڑے چٹی داڑی والے بزرگ بیٹھے ہو او محمد ابراہیم دے نام نکلیا. تے میری سین پتران دی تیاری کرائی. جس ماں نو 1 لخت کدرے جانا پہ جائے او پتران دی تیاری کروین دیئے. پتران تیار کرائن دی رہی خیمے چ بلایا محمد ابراہیم نو پتران تیار کرائن دی رہی. میری سین تے اکھیں وسدیاں رہیاں پتران دے سران تے پیار بھی کریں دی رہی تے رکیہ سین دی آنکھیں بھی وسدیاں رہیاں. جس لے ڈٹھے نا محمد نے آج ماں ساڑی عجیب انداز تیاری پہ کریں دیئے تے اکھی پہیاں وسدیاں. محمد بہ رہے تے بابے دے قدمت ہاتھ لا کیا دے بابا آج پتہ نہیں اممہ رون دی آئی تے ساڑے سران دے پیار کریں دی آئی. تے میں پوچھے اممہ کیوں رونی ہے تے میرے سر تے ہاتھ رکھ کیا دیئے محمد اے ابراہیم اے ہے چھوٹا تے جڑے چھوٹے ہوندے ن پردیس سے جو پتران دی جاتے ہوندے ن فرمیندے ن ہو سکتا ہے کسے مقام تے اے جھنکاں چھلیندہ رہے. واہ واہ بطول دیاں دھیاں تو راضی ونجن ہو سکتا ہے متے جھنکا جھلیندہ رہے. تو چولا پا بھی سکتا ہے تے لہا بھی سکتا ہے. نہ اس نو پاون دا وال آندا ہے نہ اس نو لہاون دا وال آندا ہے. میرا پتر اپنے بھرا دا خیال رکھی. اتھے میری سین پتران تیار کیتا. 1 لخت اگر کسے ماں نو پردیس جانا پہ جائے بابا جی اور جناب امیر مسلم دے نال جوڑی گئی ہے نا تو کسے ماں نو اگر نال پردے دار ماں بہنا دھیاں جملہ سمجھے سین اگر کسے ماں نو 1 لخت کسے پاس سے جانا پہ جائے تو ماں نو اپنی تیاری یاد ہی نہیں راندی. وہ پتران دی تیاری کر دیئے آدھی یہ چھوٹا ہے دا خیال رکھیا جے اے انج کر دے اس نو پیاز زیادہ لگیے. بابا عابد شاہ جی اتھو جوڑی ٹوری ہے جناب امیر مسلم دے نال چند فاصلہ تے کیتے. میں نے قرآن دی قسم بھلوالا لے جس لے تھوڑا جا فاصلہ تے کیتے نا رکیہ سین تڑپیے تے رو کے پیا دیئے بادشاہ
بادشاہ میں ایک منت کرنی ہے. فرمیندے نے ہاں رقیہ دس جوڑی پیاری ہے. آدھی ہے نہیں میں منت پہ کرنی ہے ایک کوئی ایک میرا منت منی ہے تو بات میری گل غور نال سنیا ہے. فرمیندے نے ایک کوئی ایک میری منت ہے اے جڑا چھوٹا ہے رات نو کلیا نہیں جسوندا اینو اپنے پاسے نال سماویا ہے. میں رات نو ڈردا نہیں ماں دے نال سمدا ہے. بطول دیاں دھیاں تو اتھے راضی ونے اس نو اپنے پاسے نال سمایا جے. اور جناب محمد حنفیہ مدینے ٹر گئے تے جناب امیر مسلم کوفے ٹر گئے. تے جس لے حج 8 ذی الحج دا دہاڑا چڑھیا حج دا موسم قریب آیا حاجیاں دا رش ود پیا. بس ایک وین کردا حاجیاں دا رش ودے تے مظلوم کربلا نے نگاہ امامت نال کوئی شے ڈٹھی ہے تے امام فرمیندن غازی بدھے ہوئے احرام تروڑ چھوڑو. بڑا امیر بندے جدی ہائے نہیں نکلی. فرمیندے نے بدھے ہوئے احرام تروڑ چھوڑو. ہے مولا کیوں قسمت نال تالی دیاں دھیاں آئیاں نے انہاں حج پڑھن دے. فرمیندے نے غازی جو میں حسین نے ڈٹھا ہے او تو نہیں ڈٹھا. فرمیندے نے مولا کے ڈٹھا جے. فرمیندے نے راز امامت حکمن پیاداں بدھے ہوئے احرام تروڑ میں حکم دے رہا بدھے ہوئے احرام تروڑ دیو. مولا ڈٹھا کے جے ماں دے دکھے پاسے دا واسطہ نے میں دسو کے ڈٹھا نے. امام فرمیندن راز امامت چل تو پوچھے تے میں تن دس دینا. فرمیندن غازی میں ڈٹھے حاجیاں دا رش گیا ود تے 400 بندے جڑا احرام تلے خنجر لٹا کے آ گئے تے میرے قتل دا ارادہ رکھ دے. جدن آکھیا نا 400 بندہ غازی مولا حسین دے قدمہ چ بیٹھے قدمہ تے ہاتھ لا کے آدھے پتر بطول دا کتنے بندے دسے نہیں. فرمایا 400. غازی ماتم کرنا شروع کیتا ہے. رونا ہے غازی تے رو کے پیادا ہے 400 دا نہیں میں کلا 4000 دا ضامن ہاں. اور میں حکمن بھی آدھا تو بھینن نال لا کے حج پڑھ. میں نے ایک واری مدینے دی نگری دا واہ واہ بدول دیاں دھیاں تو اتھے راضی وجن. فرمیندے نے مدینے دی نگری دا چکر لا لین دے مکے تک میں ویکھاں کون ہے جڑا تیریاں بھیناں دے احرام اترا رہے. واہ واہ بدول دیاں دھیاں بڑھ دیاں مجلس کربلا آل محمد اور پر سے قبول فرماویں. فرمیندے نے ایک واری میں نے مکے دیاں گلیاں چکر لا لین دے. فرمایا پتر بطول دا میں نے ویکھن دے کون ہے جڑا تیرے سر دا نہ چاہے. مولا دنیا کی آکھے گی غازی نہ لائی تے حسین بھینا نو بغیر حج پڑھی لے کے جنگلاں چ ٹر گیا. فرمیندے نے مولا ایک واری چکر. فرمیندے نہیں اے مقتل گاہ بن ویسی. فرمیندے نے غازی جنگ نہیں کرنی. فرمیندے نے غازی میں تیرے نال وعدہ پیا کرداں اگر کوئی حاجی مکے حج کرن واسطے آیا اگر ایتھے اس تے ساڈی محبت ہوئی نا تے حج کرن تو پہلے تیرا میرا شکریہ ادا نہ کرے تو وقت میں بطول دا پتر کیوں ہاں. لیکن شرط ہووے با ضمیر تے غیرت مند. اس نے پتہ ہونا چاہیے 8 ذی الحج نو حسین بغیر حج پڑے روٹی زینب لے کے لگے. بطول دیاں دھیاں تو اتھے راضی ونن. بڑی روحانیت قبولیت علی مجلس سے. فرمیندن غازی بدھے ہوئے احرام تروڑو. اتھو قافلہ بابا عابد شاہ جی ٹریا تے مکے دے سامنے 9 دھیاں علی دیاں سامنے آ کے قافلہ کھڑا ہویا. میرے امام نے کعبے دے پاسے ڈٹھا ہے. امام فرمیندن بیت اللہ غریباں دا سلام. کعبے چو آواز ہے مولا حج نہیں پڑھنا. امام آدھے نہیں ہو کعبہ جے حج پڑھنا جنگ چھڑ ویسی تے تو امن دی جا نارا سے جیلاش میری تے بھاج گھوڑے گئے تو قبلہ گانا سے. بڑا امیر بندہ جدی ہونا ہائے نہ نکل سی. امام کعبے دے پاس ڈٹھے تے رو کے فرمیندے نے جیل لہ گئی چادر میری زینب. واہ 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 بدول دیاں دھیاں تو نوکراں بسم اللہ کراں وین کر کے سیدہ دے جیل لہ گئی چادر میری زینب دی. کعبے جو آلے کعبہ کتے بن سی اے دے حاجی کون حسن امام آدن جتھے میں تعمیر دا کم کرنے تے ان کو آدن کربو بلاوے میرا پہلا حاج ویچ مقتل دے آ کرنے آن دی مائے. امام آدن کلسوم فضا دے نالا سی تے میری بیوہ دی کبرائے اجڑیاں سمیج غلاف کعبے دا میری چمسن سرخ
بطول دیاں دھیاں تو اتھے راضی ونجن بھائی جان 8 ذی الحج دا قافلہ نکلیا 9 ذی الحج جنگلہ چاہ گئی عید دی رات آئی عباس جی مولا فرمیندے نے پہلی عید جڑی اولاد بطول نو جنگلہ چاہ گئی ہے مولا کے کریے فرمیندے نے خیمے لاؤ میرے پورے نکیاں نکیاں دھیاں او بھلوال آلیا اتھے خیمے لگن لگ پہ اتھوں حسین ٹوڑ دے جنگلہ چھوڑ گئے پنجواں خیمہ غازی پیا لے دائی جو عباس دے موٹے تے علی دی وڈی تھی دا ہاتھ آیا ہے حق کلمہ اور کے بی بی آدھی غازی خیمہ چھڑ میں اجڑ گئیاں کے بنی گئی فرمایا او بیک میرا حسین میرے تو چھپ کے پیا رو گئے اور جڑے سینے تے ماتمی بیٹھے ہو عباس آدن میں آیا میں ڈٹھے اکبر دے بابے دی پاگ لتھی ہوئی آئی وال کھلے ہویان کدی سجے جھن دیان کدی کھبے جھن دیان کوفے علموں کر کے آدیان کلا پیا مرینے او آج غازی تیرے نا واہ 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 ماتم قبول ہو گئی یار سر تے ماتم سونا لگ دائے جوانیاں راجمانوں فرمے دن کلا پیا مرینے بہنا تو دور پیا مرینے عباس بھج گیا مولا کیوں رو دے ہو فرمے دن مولا کیوں پیا رو دے ہو تے کون پیا مریندہ تے کتھے پیا مریندہ فرمے دن تو کیوں آئے ہیں عباس سلوے کیا دن فرمے دن میرے کل بے جا اچھا نہیں رونا فرمے دن اپنی تلوار بھی تھے رکھ چھوڑ میں نے زامن دے تو جنگ نہیں کردہ دا مولا توڑی دکھ پاسی علی ماں بطول زامن میں جنگ نہیں کردہ جدن آکھے نا مولا میں جنگ نہیں کردہ فرمیدن دسو کون پیا مرید ہے کیوں پیروں دے ہو او ماتمی ہو سجے پاسے شبیر غازی بٹھایا ہے بڑا امیر بندہ ہے جدی ہونا ہائے نہ نکل سی میرے امام اینا کے امامت بلند کی دیئے کوفہ قریب آگیا غازی نگاہ کی دیئے دارالعمارہ دی تیسری منزل ہے ایک غریب جدے ہاتھ این بدے دو ننگیاں تلواراں جلاد لے کے پیادہ گردن جھکا او کلا پیادہ اساں گردنا کدی نہیں جھکائیاں ماتم کرو یار جڑے بندے ماتمی بیٹھے ہو فرمائے پنو یار علی دی تھی کلو زندگی کا کوئی پتہ نہیں ہے فرمایا مولا کون پیا مرید ہے کیوں پہ رون دیو فرمائے غازی زمانت یاد ہے آدھا ہے ہاں مولا یاد ہے فرمائے مولا جنگ نہیں کردہ فرمائے غور نالوے متا رکیہ پیو جڑ دی ہوگے او ماتمی اور رکیہ دا نام ہے غازی قبضہ تلوار دیات رکھیا دے ماں دی عزت واسطے ایک باری کوفے پہنچا او میں پچھا کوفے آلیاں تو مسلم کوئی بیوارس واہ واہ بطول دیا تھی نوکران ہاتھ نہ جوڑے یار بڑا امیر بندہ جلی نوکران بسم اللہ کرا آدھے ماں دی عزت واسطے ایک باری کوفے پہنچا میں پچھا کوفے آلیاں تو مسلم کوئی بیوارس نہیں فرمائے دے نہیں عباس جنگ نہیں کرنی اے حصہ میرے مسلم دائے اس تلیاں غربت عالم اچ مریونے جتنے بندے وین کر کے روندے پئے ہو او ماتمی ہو غازی قدمت ہاتھ لا کے دے پتر بطول دا ماں دی عزت دا واسطے اتنی تا اجازت دے تلے پتھر دی گلیے اتنی تا اجازت دے میں سر بھرا دا ون کے جھلا فرمائے دے اے انتظام ہو گیا کون آیا فرمائے دے غور نال ویک غازی آدھے میں جدن جتھے کالے برکے علی بی بی ہے متھے تے موت دی پٹی بنی ہوئی ہے دوویں ہاتھ پاسے تو چویں ہوئے نا رو رو کے پیا دیئے لائے میرے بچڑے دا وکیل لائے ماں کتھے ماتم کرو یار جی نوکران بسم اللہ کرا فرمیندے جھولی بنا کے پیا دیئے لائے میرے بچڑے دا وکیل لائے ماں کتھے نوکران ہاتھ نے جوڑے جوانیاں مانو یار میں بسم اللہ کرا او ماتمیوں بھلوالا لیا دومیں بھرا پہ ویدیان جلاد نے بابا سکلین شاہ جی تلوار ماری سر مسلم دا سردن تو جدا ہے لاش مسلم دی گلیے چاہیے سار مسلم دا گلیے چاہیے یار ایتھے روڈ ایکسیڈنٹ ہو جاندے مویاں دے تا مذہب کوئی نہیں پوچھ دا جڑا کول ہوندہ ہے آدھا یار منجی لائے ہو بندہ ڈھائے پیے منجی لائے ہو بندہ مر گیا ہے مویاں دے مذہب کوئی نہیں پوچھدا بھلوا لالے آمین منبر دی قسم مار جو لیانے عقیل دے پتنوں کوفی آلیاں دا حق بندائی غسل دین دے منجی لیاں دے لاش چاہ کے مسلم دی منجی تے رکھ دے میں نے قرآن دی قسم نہ کوئی چار پائی نہیں منگائی حرامی آدھے نہ رسیاں لے آؤ انہا مسلم دے پیر چ رسی پائیے اے چاہ کے اگلے بوئے تے سٹ دائے او اگلے بوئے تے سٹ دائے تائیوں تا میں پیادہ اے مظلوم دی مجلس ہے تے جن دی لا
لاش بازا نوکرا بسم اللہ کرا رو رو کے پیا دن اے او مظلوم دی مجلس ہے تے جین دی لاش بازار پھرائی گئی او جین دا سارا لٹکا بسم اللہ کرا او ماتمی ہو جدن 12 محرم نو قافلہ کوفے دے صدر دروازے دے سامنے آیا ہے جتھے مسلم دیا دھیاں کوفے دے صدر دروازے دے بابے دا سر ہے سب مسلم دے سر سجاد دے پاس رکھائے وین کر کے مسلم آدھے کیوں آندھی ای زینب بازار دے ہوئے جا تے میں کڈا ستو دین نوکرا بسم اللہ حوصلہ کرو یار بسم اللہ کرا بندہ امیر بندہ جدی ہائے نے دے نوکرا ہاتھ نہ جوڑو یار ہاتھ نہ جوڑو بسم اللہ کرا وین کر کے مسلمان دے کیوں آندھی ای بازار دے ویچ زینب وین کر کے مسلمان دے کھڑی منگ دیئے چادر ہار موڑے ہوتے بسم اللہ کرا او ماتمی ہو مسلم دے سر جدن دھیاں نے بابے دا سر جٹھائے میں قرآن دی قسم تلے کھلو کیا دین بابا کوئی ساڑے بھراواں دی خبر ہوگی جدن آکھے ساڑے بھراواں دی خبر ہوگی مسلم دے سر دھیاں دونے گتا سجاد دے پاسوے کیا دن کیوں آندھی ای زینب بازار دے ہوئے جا تے موک نسال ودی سیدان دی سادی خیر مرحبا نوکرا بسم اللہ کرا وین کر کے مسلم آدھے کھڑی منگ دیئے چادر ہار موڑے ہوتے بسم اللہ کرا نوکرا جوانی مانو یار بسم اللہ کرا وین کر کے مسلمان دے کیوں آندھی ای زینب بازار دے ہوئے جا تے موک نسال وینی سیدان دیا وین کر کے مسلمان دے کھڑی منگ دی ای چادر بازار دے ہوئے جا او ماتمی او بھلوالا لیا بندہ ماتم نہ کرے میں مانی نوکرا وین کر کے مسلمان دے کھڑی منگ دی ای چادر ہار موڑے ہوتے وین کا موڑو کرا بسم اللہ کرا حوصلہ کرو ماتمی ہو وین کر کے مسلمات دے کھڑی منگ دیئے چادر ہار موڑ بسم اللہ کرا او ماتمی ہوئے او غریبے او جدی لاش چ مسلمانہ رسیاں پائیو یار اے چاہ کے اگلے بوئے تے سجدائیا او چاہ کے اگلے بوئے تے سجدائیا تائیں دا پیانا اے او مظلوم دی مجلس ہے تے جین دی لاش بازار پھرائی گئی او جین ہاتھ پکڑو یار مر ویسے بسم اللہ کرا تائیہ تا پیادہ اے او مظلوم دے مجلس ہے بھائی سارے مومن مہربانی کریا ذرا جلدی رہا ٹائم نال کل مجلس ہونی تے کافی بندے پڑھنا رہن مہربانی کریا کل ذرا ٹائم نال مہربانی کر کے لائے آتی شریف صبح تقریباً 9 بجے مجلس شروع ہو جاسی پڑھنا رہا کون محسن رضا اس کے بعد عدنان